تعالیٰ سب کا اہتمام انتظام انصرام قبول و منظور فرما۔ اے اللہ سب نو عزتاں عظمتاں شاناں رفعتاں نصیب فرما۔ اے اللہ اس محفل دی برکت دے نال محمد اکبر علی مرحوم اور بابا میاں کا مرحوم اور انہاں دے جو بھی رفقا اس دنیا فانی تو ٹر گئے نے اور بابا میاں کا مرحوم دی زوجہ محترمہ اور محمد نذیر مرحوم اور جتنے بھی اس گھر دے امیدوار حقدار فوت ہو چکے، اللہ سب دی بے حساب بخشش فرما۔ اے اللہ سب دیاں قبراں نو گلو گلزار فرما، سب دیاں قبراں وچ اپنی رحمتاں دی انوار عطا فرما، سونے محبوب دے جلویاں دی بہار عطا فرما۔ اے اللہ اس گھر دے اوپر محفل دے شرکاء دے اوپر کروڑا کروڑ رحمتاں دا نزول فرما، ظاہری باطنی علام و مصائب تو محفوظ فرما، زمینی آسمانی آفات و بلیات تو محفوظ فرما۔ اے اللہ سجل پیار محبوب کریم صلی اللہ علیہ وسلم ساری زندگی ذکر کرتے رہیے، کرم نوازی فرما۔ اے اللہ سجل با حیا با کردار با عمل با اخلاق بننے دی توفیق عطا فرما۔ اے اللہ سجل محفل دے اندر گھر دے اندر کوئی بھی بیمار ہے، اہل محلہ دے وچوں اہل علاقہ چوں جو بھی لوگ بیمار نے، اللہ سب نے شفا کاملہ نافعہ نصیب فرما۔ اے اللہ جو بے اولاد نے انہاں نوں نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ اہل خانہ دے دلاں دے اندر بہت ساری نیک منتاں مراداں ہونیاں نے، اے اللہ سب دیاں نیک جائز منتاں مراداں پوریاں فرما۔ اے اللہ کوئی روزی دا طلبگار ہے، اللہ انہوں رحمتاں دے نال رزق دے خزانے نصیب فرما۔ کوئی اولاد دا طلبگار ہے، اے اللہ اس دی چولی چ رحمتاں دے پھل کھڑ جان، کرم نوازی فرما۔ اے اللہ عز و جل کوئی دیگر کسی معاملے دے اندر پریشان ہے، اللہ اس کی پریشانی دور فرما۔ اے اللہ جو خوش نے، اے اللہ انہاں دی خوشیاں نوں دوام نصیب فرما۔ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا، تے عدل کرے تا تھر تھر کم بن اچیاں شاناں والے، تے فضل کرے تا بخشے جاون میں جے دل کالے، تے سیوانی میں توبہ پنی تے میں آبے اتبارا، حشر دیاڑے شرما رکھ لیں، او مولا تو ہے بخشن ہارا۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ۔